الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ وازواجہ وبناتہ وذریتہ وأولیاء ملته وعلماء أهل سنته وأولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما يا رب زدني علما يا رب زدني علما الأخلاق يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا خاتم النبيين وما أرسلناك إلا رحمة للعالمين نبی کا گھرانہ بڑی شانوار نبی کا گھرانہ بڑی شانوار علامہ صاحب اتایات بھی بیٹھے ہیں کہہ رہے انہیں اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم کدی غور کیتا ہے کہ آل ابراہیم اچ کون نے آل محمد اچ کون نے آل محمد اچ سید زیادہ بھی بیٹھا ہے انت بھی ہر نماز درود و سلام پڑھیا جا رہے ہیں تے آل ابراہیم اچ پتہ کون ابراہیم علیہ السلام تو لے کے میرے محمد دے والدین تے محمد مصطفیٰ تک سارے شامل ہیں حضرت جی حضرت ابراہیم علیہ السلام کدی نام دے ربنا اغفر لے ولی والدی ولی المومنین جی عدر دے پتر ہوں دے کدی نام دے آپ دے والد دا نام تارق سی نیکاں واسطے دعا کر دین بندے جڑے کافروں نہ واسطے نبی دعا کر ہی نہیں سکدا اس واسطے میرے محمد دا نور پاک رحمہ چو پاک آدم تو لے کے حضرت محمد مصطفیٰ تک بی بی آمینہ بھی پاک ہے محمد دا والد عبداللہ بھی پاک ہے ہون پڑھو سمجھ آ جائے گی نبی کا گھرانہ بڑی شان والا ہاتھ لڑا کے ذرا گونجا پہ جان نبی کا گھرانہ میرا بیٹا میرا دل کردہ میں تو انو گھرانہ جلہ دے قرآن چو سنا کے جاواں دوئے پاسوں دیگاں اجاڑا ناڑا بندہ بالکل میری تقریر نو پک نہیں کر سکتا میں پاک نبی دا سچا غلام ہاں پیر نصیر تاجدار گولڑا دا نوکر ہاں
سچے پیر دا مرید ہاں سلطان باہو دے بچیاں بھی رنگی آیا باہو سلطان دا لنگر بھی کھانا درے باہو دے جھوڑے بھی جا کے چمنا درے باہو تے جا کے جھاڑو دینا درے نصیر مہر علی شاہ دے دربار دا جھاڑو کاشاں میرا دل کردہ میں آل رسول دا ذکر کر کے چلنا سید محی الدین شاہ صاحب بیٹھے میرے نبی دے دین دے وارث بیٹھے ہوئے علماء بیٹھے سارے رل کے کہہ لو نبی کا گھرانہ ہے یہ آستانہ خدا کی قسم کھا کے میں کہتا ہوں یارو ہے زینب کا نانا بڑی شانوار ہے زینب کا نانا تسا زیادہ لفظ نہیں بول سکتے تھے بڑی شان والا کہہ لو نبی کا گھرانہ اور اگے سنو جی اہل سنت و جماعت دا عقیدہ کی ہونا چاہیے تو کیڑا ہے الحمدللہ ساڈا عقیدہ ہے نبی کے صحابہ سبھی معتبر ہیں کیوں سبھی کا یارانہ بڑی شان والا نبی کا گھرانہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم شفیع معظم تاجدار حل عطا شب اسرا دے دلغا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکات ہوتے ہدیہ درود و سلام دے نظرانہ گجرے پیش کرنے تو بعد ہدیہ تبریک پیش کرنے تو بعد زی تشام وزی کرام سیدی و مرشدی قبلہ سید غلام محی الدین شاہ صاحب دامت برکاتم القدسیہ زید شرفہو اور زی تشام وزی کرام اس مسجد دیان تشان عاشق رسول علامہ مولانا قاری خلیل احمد نوری صاحب اور زی تشام وزی کرام میرے پیر بھائی میرے پیر نصیر دے قدمہ چبے کے مشکات شریف دا سبق پڑھان دے شرف حاصل ہوئے علامہ غلام رسول چشتی صاحب بڑی طبیعت فریش ہوئی خوش ہوئے ہاں میرا پیر نصیر فرماندہ ہی ماں دا اے عقیدہ ہے کہ جتھا پیر مل ونجے سمجھو پیر بھائی مل ونجے مرشد مل ویندہ جی تو آج بڑی خوشی ہوئی اور زیت شام علامہ غلام سرور فریدی صاحب مفتی عامر نفیس صاحب زیت شام قاری عبدالرحمن جامی صاحب قاری محمد امیر نوری صاحب قاری امجد چشتی صاحب قاری عبداللہ قادری صاحب قاری محمد منشا نوری صاحب قاری محمد حسن نوری صاحب مفتی محمد اکمل صاحب اور دیگر حلقہ احباب مسلسل میرے نال میرے ویر بھائی محمد آصف اور بچہ سیف علی رابطے چ رہے پلاو انہاں دا مسلسل انہاں مینوں گائیڈ کیتا سفر تو آگاہی کیتی اللہ سارے بچیاں دی محبتاں خلوص ایمان اللہ سب دا سلامت رکھے اللہ مینوں حق بیان کرن دی تانوں تے مینوں سن سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے اگر میں صرف اور صرف علماء کرام نو گفتگو سناواں یا گفتگو کراں تے اکو لفظ دے اتے الاخلاء یوم اذن بعضهم لبعض تے 2 گھنٹے گزر سکتے ہیں اگر میں دے وچ رواں تے اگر میں انہاں ول ویکھ کے تقریر کراں تے پھر تسی راضی کوئی نہیں ہونا پکی گل ہے کیوں جی حضرت ایتھے میں جے شرح جامی شروع کر لی تاں بیضاوی شریف جلالین شروع کر لیا تاں حضرت جی پھر ہے نو سمجھ کوئی نہیں آنی اسی کرنیاں سادیاں گلاں لاجپال نبی دیاں جی میں امیہ بالخلف لینے چ لگا نا ہاں جی تو ادھرو جناب عتبہ بھی آیا تو ادھرو بلال آیا تو بلال نو راہ چونا پھڑیا انہا کیا ادھر تینو کی ملدا ہے انہا کیا مار آئی تو شیئن حسنہ میر رسول اللہ محمد جی سونا کو جام کے آیا تو مڑ تو آڈے الویکسا آئی دیاں سادیاں گلاں نال تو آڈا میرا انشاءاللہ ہاں ٹھرسی جٹ جیا بندہ زمینداران دا پتراں تے پیر نصیر دا نوکراں تے باب خادم حسین رضوی دا میں جیالاں میں الحمدللہ زندہ باد کوئی جماعت دا تحریک دا ہونا یہ ضروری نہیں ہوندا جماعت دا بندہ ہووے تے یاد کردا ہے میں اللہ دی قسم میں باب خادم رضوی دے جنازے وچ ایس تواڈے مینار پاکستان لاہور وچ میں حدیثاں نو چادراں وچ منہ لکا کے ویکھیا تے میں ایک نو پھڑ کے آکھیا میں کہ بندہ جانن والا لگدا ہے
تو میں 2-2.5 کروڑ بندے اس بندے نو پچھان کے آکھیا میں کہ آج اتھے کی لینا ہے؟ آندہ ہے چپ کرو مولوی صاحب لاد نہ کرے آئے میں آج جنت دی ٹکٹ لینا ہے۔ آج میں محمد عربی دی عاشق دے جنازے شامل ہویا تو گلہ تو نہیں نہ میٹ سکدیاں، وقت آندے راندے نوکھے۔ امام اعظم ابو حنیفہ جیسیاں ہستیاں جیل سزائے موت دے قیدی بن جاندے۔ ایڈڈ امام جعفر صادق علیہ السلام دے شاگرد سن حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ۔ وقت آندا رہندا ہے پورا چنگا، کوئی گل نہیں، اللہ پاک ایک وقت لے آنا ہے، ہمیشہ بادشاہیاں میرے رب تے رب دے رسول دیاں رہنیاں۔ اللہ مہربانیاں کرنے انشاءاللہ وقت آنا ہے۔ اسلام دے وقت نو ڈکن والے مٹ گئے۔ فرعون 4000 سال حکومتاں کیتیاں تو موسیٰ علیہ السلام نے ایک دن پوچھیا بھئی یا اللہ اتنا سخت تیرے خلاف بھی تے میرے خلاف بھی، فرمایا موسیٰ گل سلے وے کہ رات نو نا میری بارگاہ اے یاندہ رب تو ہی ہے، رب تو ہی ہے، میں مہلت دیندہ گیا ہو سکتا ہے سویرے پرسوں سویرے گھنٹے تک ہو سکتا ہے بندہ بن جائے تے تیری تباہ کر لے مینوں من جائے۔ فرمایا میں انہوں ہی رس دیندہ ہیں بس ٹھیک ہو جائے۔ اللہ رسیاں ٹلیاں کردہ ہے لیکن وقت ہمیشہ ایک نہیں رہندہ، وقت بادشاہیاں میرے رب دیاں نے انشاءاللہ دین تخت تے آ کے ہی رہنا ہے۔ اللہ مہربانیاں کرے، اللہ حضور دا صدقہ کرم فرمائے۔ بچیو ایک تے سونے دا نام آوے تے چمدیاں رہنا ہے، اشہد ان محمد الرسول اللہ۔ مفتی صاحب تسی پیچھے کانڈ دے بیٹھے ہو، چاس نہیں پی ہوندی، تھوڑے جے نیڑے آج تھوڑا چہرہ ویکھ کے گل کریے، گھبرانا نہیں، 3 گھنٹے میں سے گلا گرم ہونا ہے میرا۔ کوئیاں دی جڑی ایک ہاتھ بند آئی پتر بعد ایتھے ہن کیڑی گل آئی نعرے والی جڑا نعرہ لا دتا ہی سبحان اللہ یا اللہ جان تاجدار ختم نبوت۔ لو جی سنو بچوں، نال ڈال گل بھی سرکار دی کر دے آئیے، انگوٹھے چومیں مولویاں دے آکھے لگ کے، ٹک ٹاک دے آکھے لگ کے تے پچھلی ساری دوتے پانی نہیں پھیر لینا، بغیر فتویاں تو بغیر مولویاں تے پیران دے پچھن تو منیں جدو سونے دا نا جے چم لینن۔ میں پھلاں دیاں کلیاں نو ڈٹھا سونے دا نا وے تو بھی جھک دیاں ویکھیاں، وہ بھی سونے دے نا تے جھک دیاں ڈٹھیاں۔ بلکہ طفیل بن عامر جنہیں حضور صلی اللہ علیہ وسلم آخری صحابی سانے حضور صلی اللہ علیہ وسلم دے تین حرم شریف وچ کھلو کیا ہوئے میرے کو پوچھو، میں دنیا تو واحد رہ گیا جنہیں محمد دا مکھڑا ویکھے آیا۔ آؤ میرے کو حضور دی سیرت پوچھو تے حضور دا میرے کو چہرے دے انداز پوچھو تے حضور دی گفتگو سنو۔ اے طفیل بن عامر جدو مسلمان ہویا سی تے دا رنگ وکھر آگے چل کر کرنے انشاءاللہ العزیز۔ توجہ کرو، جدو سونے دا نا ہے چم دیاں رہنا ہے۔ کدی کسے علامہ صاحب تو آڈے دادے دا نام کسے نے یاد نہیں ہونا، تو انہوں یاد ہونا ہے، تو آڈے خاندان کسے نے یاد ہوئے گا جی، لیکن لاہور داتا لجویری دا نا تے بچے بچے نو یاد ہے۔ گل کی ہے جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا، ایک بار تو بن جا سونے دا پھر ساری خدائی تیری ہے جی۔ جدو سونے دا نا حضرت جی پردہ اٹھاما نا چھوٹا جا، بائبل اور برناباس دے وچ نکی جی گل تو سنا دے گی، سینہ ٹھر جائے۔ انجیل بائبل اور برناباس ان دی روایت ہے، بھلا بھی ساڑھے بابیاں دے جنہیں نسخے کٹھے کیتے اور حضور دے غلامہ تک پہنچائے۔ بڑے مٹھے جملے ذرا سنن، غور نہ سنن۔ حضرت آدم علیہ السلام دا فرشتے طواف کر دے سن، فرشتے آدم علیہ السلام دا طواف کر دے سن، تو آپ دی پشانی تو نظر نہیں سی ہٹان دے۔ ایک دن آدم علیہ السلام نے پوچھ لیا یا اللہ اے میرا طواف کیوں کر دیں؟ فرمایا اصل تیرا نہیں، تیرے متھچ میں محمد دا نور رکھ چھڑیا۔ اے او دا دیدار کر دیں یا اللہ جب میں تکنا ہوئے۔ فرما آدم تو دس کتھے رکھاں جتے سوکھا ویکھ لیں گا۔ ایون ویکھو نا کدی کدی نماز پڑھیے نا سی مسیتیوں نکلیے تے آپ پسینہ پسونہ ہوئے یا مٹی مٹی لگی ہوئے مصفاں دا لگ جاوے کو تنکا تو سانو باہروں بندہ دسدا قاری صاحب تواڈے متھے اُتے کوئی چیز لگی ہے، مسجد چوں نکلے اکثر ہوندا ہے نا قاری صاحب جی۔ این حضرت آدم دی پہچانی سی نور آپ تو نظر آ نہیں سی رہا، آپ دے تو سامنے آنا سی تو پتہ چلنا سی کڈا سونا ہے۔ آدم علیہ السلام نے پوچھ لیا یا اللہ جڈا سونا ہے فرشتے طواف کر دیں تے مینوں بھی وخا چھڈ، مینوں بھی تقا دے۔ اللہ نے فرمایا آدم بول کتھے رکھاں؟ میرے سونے نبی بول، بائبل دے لفظ اور البرہان فی خصائص حبیب الرحمن کتاب دا نام علامہ ابو بشیر طاہر صاحب نے لکھی ہے۔ حضرت جی بڑی لائبریری چ رکھنے والی کتاب اور پر مغز کتاب ہے، انہاں 7 زباناں چ میرے کریم نبی دی شان لکھی ہے، حضور دے پیراں دے نال لگن والی مٹی تو لے کے حضور دیاں زلفاں تک۔
ہاں جی جو حضور دی تعریف کیتی پر کمال کا 7 زبانہ چ میں فقیر او دی چتوں نے عبارت سنا رہا وہ لکھیا کہ آدم علیہ السلام رض کی مالک میں نے جلوہ وخا جڑا میرے متھے چ محمد دا نور چمک رہا ہے آدم besought God saying Lord grant me this writing upon the nails of the finger my hand فرمایا یا اللہ وخا میں نے فرمایا آدم بول کی طرح فرمایا this writing upon the nails of the finger my hand یا اللہ میرے ہاتھ میرے سامنے میں سوکھے ویکھ سکنا میرے ہتھاں وچ لیا اللہ نے دائیں انگوٹھے وچ محمد دا نور چمکا چھڑیا سب تو پہلے جس ہستی نے میرے تیرے کریم نبی دے نور نو چومیا میں تیرے اگے او نقطہ رکھن لگا آدم besought God saying Lord grant me this writing upon the nails of the finger my hand جو نور چمکیا نا تو آدم علیہ السلام نے فتوہ نہیں منگیا کسے کو پوچھیا نہیں کسے کو دس نہیں ہے یہ ایڈا سونا سی اے حضور دا نا عشق نال ہی پکدا ہے اے عشق نال ہی چھاڑا ماردا رہندا گولی چلدی رہندی تے چھاڑا ماردا رہندا سمجھے ہو گئے ہو کوئی نہ توڑ پڑے ہو کہ کوئی نہ جی ہاں جی گولیاں دی بچھار اچ بھی ہیں عشق بلے نو نچایا ہاں جی توجہ کرنی ذرا اللہ اکبر کبیر آدم علیہ السلام نے عرض کی تیمال کا میں نور وکھا بیٹا سادہ کر گیا ڈول سونڈ رہا بالکل سادہ نے تھوڑا جا کھول پتر میں چشتی خطیبہ ہے سونا بنا کے چلنا ہے اللہ اکبر کبیر حضرت آدم علیہ السلام نے عرض کی تیمال کا میں نور مصطفیٰ دی جھلک وکھا یا اللہ میں وکھا فرمایا آدم بول کتے رکھا سے لے آؤ تو میرے نال انجن چلنا سائی نہیں میں کڈن دینی تو نا چاس نال بولنا اللہ اکبر کبیرہ حضرت آدم علیہ السلام نے پوچھا یا اللہ میں نور ویکھنا چاہنا فرمایا آدم بول آدم besought God saying Lord grant me this writing upon the nails of the finger my hand یا اللہ میرا دل کردا جڑا نور میرے متھے پہ چمکدا ہے کدی میرے ہتھاں چ آ جائے آدم نو سونا لگا ہے نالے چومدے نالے آندے محمد is messenger of God then let featherly affection the fast men kissed those vulnerable his hand اللہ دا نبی آدم نالے میرے نبی دے نور نو پیا چمدا ہے تے نالے پہ آندا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا میرے ویرون کملی والے دا پیار بابا جی فرمان دے ہوندے سن نبی پاک دا نا آ جائے تے انیوا سرکار نال پیار کریو پھر ایتھے بھی گل بن جائے گی قبر اشر وچ بھی گل بن جائے گی بابا جی نے دسیا 14ویں صدی چ ستے ہویا پیراں نو بھی جگا گیا مولویاں نو بھی جگا گیا نال دسیا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد کہ میں دنیا سے مسلمان گیا حضور دا پیار دل وچ رکھنا ہے آؤ بچے اللہ دا قرآن سنو میں رب دا قرآن تھوڑی باری چلے آئے علامہ غلام رسول صاحب نے میں تھوڑی مسجد چک کے دیتا ہے میں ابتدان تھوڑا دس چھڑا اللہ دا گران ہے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین فرمایا یہ وہ کتاب ہے جس میں کوئی شک نہیں ہے شاہ جی جملے بڑے نوٹ کرنا رہن میرے بچیوں کیمرے چل رہے ہیں موبائل چل رہے ہیں ہر بندہ اپنے رنگ نالے نو تعریف کر رہے ہیں سن رہے ہیں علامہ صاحب اللہ دا قرآن ہے اگے لفظ جڑے نے بڑے سونے نے فیہ ھدی للمتقین لیکن ہدایت دے وچ متقیاں واسطے پرہیزگاراں واسطے وے اے میں پڑھی پہلے پارے چ آیت پھر اگے میں آ گیا 14ویں پارے دے پہلے رکوع وچ اللہ پاک پیا فرماندا انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون فرمایا بے شک ہم نے اس کو نازل کیا ہے ہم ہی اس کے نگہبان گئے ایمانداری نال دسو جڑی شاید اللہ کی حفاظت کرے کیڈی سیانی بکری ہے جڑی 10 سپارے کھا گئی ہے
जी बकरी विचों सिपारे खा गई। मैं क्या शाह जी मैं दसा ते सही फिर रब को हिफाजत माद अल्लाह ना हुई। अल्लाह पहले गिलान फरमा रहे ज़ालिकल किताब ला रैब फीही हुदल लिल मुत्तकीन। फिर अगे अल्लाह वाज़िया तौर पे 14वें पारे च ऐलान पिया करदा है। आ मैं निशानी ला चले अज इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। अज मैं सजनों तुहाडा अकीदा तुहानू कुरान चो समझाना है। आले सुन्नत नु जो अयो जे खतीब अल्लाह देवे सुच्चे नबी दे गुलाम देवे इंशाअल्लाह फड़कन नहीं लगे। इंशाअल्लाह किसी दूजे पासों चौलों की प्लेट से विकन नहीं लगे। वक्त के दामन च वुसत नहीं मैं अगे चलता जावा सीना ठरदा जावा। मेरे वीरो अल्लाह का कुरान सुन के जे सीना ठरे समझ लो रब भी राजी हो गया, रब का रसूल भी राजी हो गया। अल्लामा गुलाम रसूल साहब शाह जी जेड़ी नूरी साहब में आयत मुकद्दसा पढ़ी है ओदे रंग दे नाल उस शेर जेड़ा पढ़िया रंग दे नाल मैं अकीदा भी नाल नाल समझांदा जावा। अल्लाह दा ऐलान है या अय्युहन नबी कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मोमिनीन। नबी दी बेटी एक नहीं है, नबी दियां धियां चार ने। ओए बच्चो मैं अज बड़ी वड्डी गल तुहाडे कोल रख के जा रहा हां। बुद्धो की जिला कसूर बाबे बुल्ले शाह दी नगरी है। बुद्धो की पिंड दे विच मैं आया बैठा हाँ। बाबे बुल्ले शाह दी नगरी तो मैसेज दे के जा रहा हाँ। जेड़ा बंदा नबी पाक दियां धियां दा एक दा हया करे त्रम्मा दा इनकार करे कुरान दी नस नाल बंदा मोमन नहीं रह सकदा। तुहाडे ते रब दा एहसान वे तुसां दर वालियां दे भी गुलाम हो घर वालियां दे भी गुलाम जी। आओ सुन दे आओ मेरा एक छोटा जिहा सवाल है इनू पूरे तुसा साल दे अंदर अगे ट्रेस करना। अगे मुहर्रम आ रहा है बड़ी तसल्ली नाल इनू ट्रेस करना है और पूछना है कि ज़हरा ते अली ने वड्डी धी दा नां ज़ैनब पाक क्यों रखिया है। मैं बड़ी तरतीब नाल तुहानू सवाल दे के जा रहा हाँ। सैयदा तैयबा तांगरा मेरे नबी दी लाडली चौथी छोटी साहबजादी उन्होंने ना ज़ैनब अपनी बेटी दा क्यों रखिया है। आओ मैं भी जरा तसल्ली नाल तुहानू समझा जावा। किसे बेली कोलों पुछया जेड़ा आंदा सी नबी दी बेटी नू भी मनने आ सिर्फ पंजां नू मनने आगा नहीं जांदे। अल्लाह दी कसम ज़हरा ने अपनी वड्डी बेटी दा नाम इस वास्ते ज़ैनब रखिया है क्योंकि नबी दी धी वड्डी दा नां ज़हरा दी वड्डी सकी भैन दा नां ज़ैनब आई। कुलसूम ते रुकैया त्रावे नां अली दी बेटी ने मेरे नबी दी बेटी ने अपनी बेटियां दे नां रखे ने। मेरा उन्वान भी हजरत उस्मान गनी वल जा रहा है। मैनू हुक्म भी सजना यही दिता है मैं इस वास्ते कुरान चो समझा जावा। सुनिया नबी दी थी एक नहीं नबी दियां थियां चार ने। आओ अल्लाह दा कुरान सुनो या अय्युहन नबी कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मोमिनीन। क्यों जी हजरत जी त्रावे जमा दसी गए कोई तस्नीह वाला वाहिद वाला त्रावे जमा दे सीखे गए। आला हजरत फरमाते ने ऐ गैब दियां सोहणियां खबरां देण वाले महबूबा तुसी ऐलान फरमाओ मोमना दियां जाना तू करीब नबी सोने नबी ऐलान फरमाओ कुल्ली अज़वाजिका अपनियां सारियां बीवियां नू व बनातिका अपनियां सारियां बेटियां नू व निसाइल मोमिनीन सारियां ईमान वालियां औरतां नू हुक्म देवो युदनीना अलैहिन्ना मिन जलाबीबिहिन्ना जदों घरों निकलते चेहरियां ते कपड़े पा लैन चेहरियां ते घूंघट पा लैन पर्दा कर लैन। आओ पुत्तों की वसना ले जुमले दिल की तख्ती ते लेके ले जाओ जितना भी दुनिया ते पर्दे दा हुक्म नाजल होया है पता ही किंदी सलाह नाल अल्लाह कुरान नाजल फरमाया पर्दे दा। हजरत उमर दी सलाह नाल अल्लाह ने पर्दे दा हुक्म नाजल फरमाया है। एक बेग चो चौल चखते जाइए जी ते अगर टुरदे जाइए बेग बाकी रहना। हाँ क्योंकि मैं गल्लां दो चार करनी तो समझ रहे थानू बड़ा तवज्जो रखनी है तुसां बड़ी तवज्जो। मेरा भी
علامہ صاحب مینوں پتا میں شیر تھلے اتے پڑھا اینا میرے اتے بارش ہوندی رانی پر میں ممبر تے بیٹھا قرآن میرے سر تے گئے میں ممبر تے بیٹھ کے قرآن سر تے رکھ کے کہہ رہا ہاں میں اس پیسے تے لعنت پاواں جڑا نبی دی بیٹیاں نو بھی چھپا جاوے نبی دے یاراں نو بھی چھپا جاوے تے جی دے کول ایک کرب ہی ہوندا تھوڑے نے میں ہور ایک کرب آوے تے تاں ہیں جن دے کول 40,000 آوے وہاں 60 ہوندا تے تاں خرچے پورے آئے اے تے پوری پوندی نہیں ہے گچستا ہیں در والے بھی راضی ہومن گھر والے بھی راضی ہو جاون اپنے بیگانیاں دی پہچان ہو جائے ہن تانوں پتہ لگ گیا نبی دی دھی ایک نہیں نبی دیاں دھیاں 4 اگے آؤ میرے بچے سنو یہ آیت نمبر 59 پڑھی سورت عذاب 21 سپارہ سورت عذاب آیت نمبر 6 آؤ سنو النبی اولا بالمؤمنین من انفسکم وازواجہ امہاتہم اچھا مسئلہ ہے بس قرآن پہ پڑھنے تو سبحان اللہ بھی ڈھیلی ڈھیلی ہوگی اے عقیدہ سنیا کرو اے دے وچ لبد دی گل تو انہوں کسے مسئلہ کے جا کے ویکھ لو تسی ایتھے ہی اندازہ کر لو کوئی کہہ حدیث آ کے بیٹھا ہے تو انہوں نے کوئی نعرہ یاد ہے نعرہ تکبیر موک گئے نعرے ایک منٹ پتر میں نعرہ مار لین دے میں نے 10 لین دے میں کوئی اہل حدیث آ گیا تو اس نعرہ تکبیر نعرے موک گئے ایتھے ساڑھی مسیح تے مراوے لیکن جواب سننی ضرور دیں گے اللہ دا نام بلند کرن گے کوئی اہل تشیع آ جاوے تو اس مارا نعرہ ہے حیدری انہاں دے بھی نعرے موک گئے کوئی دیوبندی آ گیا تو نعرہ خلافت نعرے موک گئے سنیے تو ایڈے بختاں لائیں نعرہ تکبیر دا گھر بھی تیرے چو جواب ملدا ہے نعرہ رسالت بھی جواب تیرے گھر چو ملدا ہے نعرہ تحقیق دا جواب بھی تیرے گھر چو ملدا ہے نعرہ غوثیہ دا جواب بھی تیرے گھر چو ملدا ہے اے دے ترجمہ میرے پیر باؤ فرمان دے لیا نالک سنگی یارو سنگ نہ کریے ہتے کل نو لاج نہ لائے او تم میں تربوز کدی نہیں تھی دے بامیں توڑ مکے لے جائے او سپاں دے پتری کدی مت نہیں تھی دے بامیں چوڑیاں دودھ پیوائے کوڑے مٹھے گھندے لئی سونا حضرت باہو بامیں سے منا کھنڈ پائے مٹھے گھندے لئی میرا سونا حضرت باہو جڑا صحابہ دی گستاخیاں تے ہلیا ہویا ہے اللہ دا واسطہ یا جو تو پیر سید محی الدین المعروف لال شاہ دے ہاتھ دے میں تو آنا میں ڈر گیا ہوں میں پیر نصیر دے ہاتھ دیتے نے میرا ناز ہے میرا مان ہے میں پیر دے ہاتھ دیتے نے میں تر وینا ہے علامہ غلام رسول صاحب علامہ نوری صاحب اپنے پیر دے ہاتھ دین تسی بچیوں اپنے پیر دے ہاتھ دے وہ تو آنا میں ڈر گیا ہوں اے اتقاری وحید صدیقی دسنا چاہتا ہے جڑا ایک باری پیر دے ہاتھ دے وے وہ تر جاندہ ہے جن نے 2 جگ دا لاڑا کندھیاں تے چایا ہے او صدیقی اکبر کے نشان والا ہے او صدیقی اکبر کی نشان والا ہوئے گا اللہ دا قرآن پڑھئے ہاں جی نقشہ دے کرسی تھوڑی جی پیچھے رڑے چھکو جی تھوڑی جی ہاں جی نا جی ابو بکر صدیق حضور دی ہاں جی ہون میرے بچے بیان کریا غور کریا ہاں جی نا جی ابو بکر صدیق سویرے اعلان سنیا ہے حضور نے لنگر مگایا ہے
لے آؤ سارے حضرت عمر پیان دن آج میں وعد وینا ہے ابو بکر کو نہ آیا ہی نہ میں لے آؤنا ٹھیر حضرت ابو بکر صدیق آئے چلہ بھی گھر دا بانڈے بھی سارے ہانڈی بھی روٹیاں پکین والا سسٹم سالن گتن والا سارا سامان دوئیں پنڈاں بنیاں حضور دی بارگاہ راک کے موڑ پیچھا گھر گئے تے جڑے کپڑے پائے آئے نا وہ لا کے اپنے آئی ہاتھ ہوتے دھرے ہوتے جڑی آئے نا گھوڑے دا تارو کاٹھی دے تھلے جڑا کپڑا پاؤندا ہے وہ تھلے لا کے ابو بکر صدیق کنج بکل ماری ہوئی تے جتھو نہ ہی نہ قابو ہوندا 70 کجنا نے اتھے کنڈے لائے ہوئے کنڈے لائے ہوئے ہانج کھلے ابو بکر صدیق حضور دی بارگاہ ابو بکر ماں بقیت لأہلک گھر آلے اس کے چھڑے سونے ہونا اس اللہ تعالیٰ دے رسول ہی کافی ابو بکر آکھئے یہ تھوڑا کہ جبریل بولے ہو کہ سونے یہ میں دسنا کیے یہ میں دسنا کیے ہیں اور میں رب دا قرآن پڑھا ای گوڑے قابو کر کے بیٹھے کہ دوں جاؤ نہیں چھاڑ گوڑے انہوں ہاتھ چاہو چی سبحان اللہ اللہ اکبر کبیر حضرات میرے کریم نبی دے غلاموں حضور تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ عنہ حضور دی بارگاہ ٹاٹ دا لباس پا کے کھلوتے ہوئے فرمایا ابو بکر کی جبریل آندے نے سونیا اے دا جواب میرے کڑو لے زمین تے محمد دے یار نے ٹاٹ دا لباس پایا ہے عرشاں تے رب فرشتیاں دی ڈیوٹی لائی ہے جبریل تو بھی یار دی سنت ادا کر لا اللہ دے ملائکہ بھی ٹاٹ دا لباس پا لین آج یار نے زمین تے یار دی لج رکھیے آج عرشاں تے فرشتے تسی بھی یار دی سنت ادا کر لو یار دی سنت ادا کر لو سونیا صدیق پاک نے زمین تے لباس ٹاٹ دا پایا ہے فرشتیاں تے رب نے کرم فرمایا ہے فرمایا یار غار دی جا کے تسی سنت ادا کر لو ابو بکر صدیق ہوئے جنہیں 40,000 درم محمد دے قدمہ تے رکھ چھڑے آئے جڑا کفن دا لباس بھی آخری ویلے میرے کملی والے دے قدمہ تو قربان پیا کر دائے کفن والے پیسے بھی اپنے اتے نہیں لا رہا آندہ جیڑا میں لباس پایا ہے اس لباس نو میں نو دھو کے دوبارہ کفن دے دینا اور میرا ویر غور کر ابو جال آکھیا راتوں رات کوئی مراج کر آوے کیویں ہو سکتا ہے راتوں رات مسجد اقصی تو مسجد حرام تک انہا سفر نہیں ہو سکتا آکے ابو بکر صدیق نو سمجھاون لگ پیا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آکھیا میں محمد نو ملے آتے کوئی نہیں پر میرا ایمان ہے جے کملی والے فرمایا میں راتوں رات مراج کر آیا ہوں پھر میرا سونا حق فرما رہا ہے اللہ نے قرآن نازل فرما دیتا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون یار دی تعریف نعرہ رسالت نعرہ جدوں بھی مرہنا ہے نا نعرہ تحقیق نہیں وچو چھڑنا میری تقریر دے دوران اے سبق نہیں بھولنا اس واسطے کہ سونے اجے تائیں نہیں پیچھا ہٹائے آج بھی روز چلو گل انجی سوکھی ہو گئی اے گنبد تک کو جنہ دا ہاں ٹھریا ہو سبحان اللہ تو انہوں حضرت عثمان غنی سنانا ہے تو پہلے سمجھاما انہوں نے سمجھن واسطے ایک واری اکھاں تے دل پاک ہونا ضروری ہے ہاں صحابہ نو مندہ ہی ہوئے جڑا ماں واللو بھی حلالی ہوئے تے ابے اللہ بھی حلالی ہوئے جی اے گنبد نو تکو اے مدینہ شریف ہے سب نو پتہ ہے جس کمرے دے اتے گنبد بنے ہیں مومنہ دی ماں عائشہ پاک دا حجرہ آئی اماں عائشہ پاک دا قرآن پڑھئے تھے بھی جی چاستامنی رب دا قرآن سن دے جاؤ سارے ٹھینے سر دے جان سورت نور آیت نمبر 26 جیڑا اماں عائشہ پاک تے کتاباں لکھ چھڑے تو ہی انہوں نے دی کر کے
تو مڑا کہ میں بڑا وڈا محمن ہاں قرآن آندا ہوندا مومن دے نال تعلق ہی کوئی نہیں قرآن نال دا تعلق ہی کوئی نہیں جڑا قرآن نو سمجھے قرآن تے ایمان رکھے اللہ دی قسم کسے نبی دے صحابی نو برا نہیں آکھے گا کسی نبی دی آل دے فرد دی توہین نہیں کرے گا آؤ میرے بھائیو جدو عائشہ پاک تے توہین تو مت لگ گئی اللہ پاک نے فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اللہ پہ فرماندا خبیث مرد خبیث عورتاں واسطے خبیث مرد خبیث مرداں واسطے خبیث عورت پاک عورتاں واسطے پاک مرد پاک مرداں واسطے پاک عورت ہن بیلی بدھو کی جو وسن والے اس جملہ سنبھال لو اللہ قرآن چ دسیا ہے میرے محمد ورگا جگ وچ پاک کوئی نہیں عائشہ ورگی عورت پاک کوئی نہیں اللہ جنہ دی پاکی دے ذکر پیا کردا ہے ہن میں تینوں دس چھڑیا نبی دا گھرانہ سمجھا چھڑیا نبی دے گھرانے وچ 11 عورتاں شامل نے نبی دیاں بیویاں 4 بیٹیاں شامل نے 3 پتر شامل نے حضور دیاں 4 صاحبزادیاں شامل نے حسن شامل ہے حسین شامل ہے زہرا بڑی شان والی ہے میرا دل کردا ہن کہہ لئیے نبی کا گھرانہ لا ہے یہ آستانہ خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو ہے زینب کا نانا ہے نبی کا گھرانہ ہے زینب کا بابا بڑی شان والا گھرانے نو سمجھ گئے ہو نبی دیاں بیویاں چو کسے ایک دا بھی بندہ منکر ہوئے بندہ مومن نہیں رہ سکتا نبی دی بیٹیاں دا ایک دا بھی انکار کرے بندہ مومن نہیں رہ سکتا پر اے ضروری ہے نبی دیاں چمہ تھیاں وچوں جیڑی شان سیدہ زہرا دی ہے او کسے دی نہیں ہے اعلیٰ حضرت دیا میں نے رو تڑپیا فرماندے نے تیری نسلیں پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا اعلیٰ حضرت دس رہنے میں صرف ایک زہرا نور نہیں ملدا میں تے زہرا بھی ساری اولاد دا یا کر کے دسنا وا تیری نسل پاک میں گئے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ ہاں جی اگے سنو انشاءاللہ تھوڑا کلیجہ ٹھردا جائے گا بڑی توجہ کرے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کریم نبی دیاں شانہ کاٹنے جی اور اے میں بڑی ضروری بات سمجھنا پھر اگے انشاءاللہ سی پراپر چلنے حضرت عثمان غنی سنو رہن وال اس روزہ پاک کی 3 قبر ہیں 3 مزار ہیں جی توجہ کر سو تھوڑی توجہ ہے ایس گنبد پاک دے تھلے اما عائشہ پاک دا حجرہ ہے جدے اتنے گنبد بنے ہیں تے یہ دے تھلے 3 قبر ہیں 3 مزار پاک ہیں تھوڑے جے تخیل اجداس نے دے یہ موبائل دیو جی میں نے 3 دیو لو بچہ صاحب تو لے آپ تو اے لے لو چلو آگے اے آج لو جی انہوں ویکھو اے جنہی حضور دے روزے دے گنبد دے تھلے نہ 3 قبر مبارک میں تھوڑا جیا تخیل تو انہوں دسن لگا بے کیویں نے اے پہلی قبر ہے نجڑی اے پہلی قبر مبارک بلا تمسیق و تمثیل مفتی صاحب یہ میں سمجھانے کے لیے عرض کر رہا ہوں پہلی قبر مصطفیٰ حضور صلی اللہ علیہ وسلم کی ہے اور دوسری قبر جہاں پہ حضرت ابوبکر صدیق آ رہے ہیں حضور کے روزے میں وہاں حضرت علی نے ایسے دفن کیا ہے جہاں ہے نا سینہ مصطفیٰ جہاں حضور کا سینہ منور ہے سینہ اطہر ہے وہاں پہ حضرت ابوبکر کا صدیق اکبر کا سر انور ہے
حضرت ایسے ہی ہے. آگے آپ توجہ فرمائیں. یہ جہاں پہ سینہ ہے نا ابو بکر صدیق کا، وہاں حضرت عمر کا سر انور ہے. جدو حضرت جی بندے نو قبر چ رکھی دا ہے، وہ تھوڑا جہا منہ انج نا تھوڑا جہا نا چہرہ کر کے نا تھوڑا جہا گردن کئیاں دی تے قدرتی ہو جاندی ہے نا یار دے چہرے ویکھن واسطے، تے کئیاں دی مڑ تھوڑی جہی تھوڑا جہا انج دا نا بند کھول کے تھوڑا جہا نا گردن انج مقابل حل کر دیویں. جدے مصطفیٰ کریم دا سینہ سینہ اس سے پاسے حضرت ابو بکر صدیق دا سر انور انج کر کے تھوڑا جہا جھکایا، پر جیوندیاں بھی یار دے سینے دی دیدار کردا رہے ہیں، قبر دے وچ رہ کے بھی یار دے سینے دا دیدار کردا رہے. اے حضرت ابو بکر دے نال حضرت عمر آ گئے جڑے اتنے قریب ہیں. آپ اپنا لویا باچ نہ رڑا بن کے اے ہن تکو جی، ہن توجہ کرو. جڑا اتھو چاہے بدو کی چو حضور دا روزہ ویکھے کتنا سفر کرے، 4,500 کلومیٹر. اتھو اتنا سفر کر کے پیسے کنے لا رہے ہیں جو عمرے تے 4 لاکھ روپیہ لا کے مکہ پاک چلا گیا ہے، مدینے پاک آ گیا ہے. تو جدو حضور دے روزہ انور تے زیارت کیتی گی نا تاں دا اللہ ہن عمرہ ہو جائے گی. سنیاں دا عمرہ شریف جی ہوندا اوتھے جتھے یار پیا وسدا ہے. تو ونڈ کہیں دسی احمد رضا فاضل بریلی رحمۃ اللہ. حضور نے کی فرمایا؟ فرمایا من زار قبری وجبت لہو شفاعتی، جس نے میری قبر کی زیارت کی اس پر میری شفاعت واجب ہو گئی. جڑا ایک واری قصور چ جا کے مصطفیٰ دی قبر تکے او تر ویندا ہے، تے جنہ موڈھیاں تے چا کے مصطفیٰ نو غار ول پڑایا ہے او محمد یار اج بھی نال ستے. اللہ اکبر کبیرہ میں نی باب اعظم چشتی لاہوری دی رو تڑ پیاں دا چارے یار نبی دیکھنے اللہ کوئی دس سے نہ چارہ ورگا، نہ کوئی ہویا نہ کوئی ہو سی، نہ جارن سارا ورگا، نہ اس دھرتی پیدا کیتا نہ چمہ یارہ ورگا. آزم شان صدیق کی دسا ایکو یار ہزارہ ورگا. والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. جب عمر دی واری آ جائے اللہ فرمایا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. بڑی یار نبی دیا یاراں دا سارے پڑھ لو بچے اپنے ایمان تازے رکھو. نبی پاک دے صحابہ رہلے بیعت دیاں جناب والا گلنا سن کے چس لیا کرو. بڑی یار نبی دیا یاراں دا شاکو کو بھی تاں چل مدینے اوے خل جوڑ مزارا. اور بڑیاں شانہ نے سرکار دیا غلامہ دیا اللہ جان دے. حضور سمجھے 14 ہونے نے جدو ابو بکر صدیق سمجھے چاہ، حضور ادو سمجھے چونے جدو کملی والے دے یار سمجھے چاہ گئے. حضور ادو سمجھے چونے جدو پیر علی سمجھے چاہ گئے، مولا علی سمجھے چاہ گئے. میٹنگ چل رہی، حضرت سعید رضی اللہ تعالی، حضرت عمر، حضرت ابو بکر صدیق کان جوڑ کے بیٹھن ایک دوجے نال. تھوڑا ساؤنڈ نو کی مسئلہ سائیڈ بند تری ہوگی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر رضی اللہ تعالی، حضرت سعید تراوے صحابی رسول پیان دن. فاطمہ جوان ہو گئیں، عرب دے روسا رشتے واسطے آ رہے ہیں. ساڈا خیال ہے بھی کائنات علی تے فاطمہ ورگی جوڑی کوئی نہیں نظر پئی. مشورہ دیون والے کون نے؟ حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق. جاؤ ریسرچ کرو، علامہ امام جلال الدین سیوطی نو پڑھو، ابن کثیر نو پڑھو، ابن خلدون نو پڑھو. بڑیاں بابے محنتاں کر چھڑیاں. گواہ ہوندے نے شادی وچ دوں کڑی الو دوں چھور الو. علی پاک الو شادی دے گواہ تک ویکھ لا ابو بکر تے عمر موجود ہیں. حضرت مولا علی حضرت عثمان غنی دی شادی جڑا ولیمے تے ٹکر پکا ہے نا، او حضرت فاطمہ پاک دے حضرت علی دے شادی جڑا ولیمے چ روٹی پکی ہے پتہ ہی کہیں پکائی؟ حضرت عثمان غنی ذوالنورین. جڑی زردہ ویچی تے مڑ حضور دی بارگاہ چاہ گئے تے فرمایا عثمانے کی عرض کیتی سنیا علی دی شادی میں تحفہ دیوان آیا، کل خریدی آج دین آ گیا، انہوں اپنی شادی دی تیاری کرنی ہے. یہ ان پیار آئی یا دشمنی آئی؟
پیار آیا دشمنی آئی وہ محبت آئی نا ہیں حضور دے صحابہ دا آپس وچ پیار ہے تو سانو سوائے تلواراں بھی کھین تورو نہ کچھ نہیں دیتا او آپس وچ بڑی دشمنی صحابہ علی پاک ساری عمر ابو بکر نو لب دے رہے تو ابو بکر جناب علی نو لب دے رہا تھا ایک دوجہ دے مگر ہی لگ رہا خدا دے بندیو اوے ناج البلاغہ میں فقیر دی لائبریری چ موجود ہے صفحہ نمبر 643 ہے ورقے دا پاسا سجا ہے حضرت جی آخری 3 لائناں دے اوتے عبارت مولا علی نے لکھی ہوئی ہے مولا علی دا فرمان ہے انه یعنی القوم الذين بايعوا ابا بکر وعمر وعثمان على ما بايعوهم علیہ بے شک جن لوگوں نے ابو بکر عمر عثمان کی بیعت کی انہی لوگوں نے میں علی کی بیعت کی جو ان تینوں کو نہیں مانتا وہ میں علی کا کچھ نہیں لگتا اوے جے علی پاک خود دسن جڑیاں 17 نمازاں حضور نے اپنے دور وچ پڑھائیاں ابو بکر صدیق نے حضور دے دور وچ پڑھائیاں 10 چ مولا علی حضرت ابو بکر دے پیچھے نماز نہیں پڑھی تو میں چھڈ دیسا ساریاں نوں میں تیرے پیچھے آ جاساں حضرت علی زندگی چ اعتراض نہیں کیتا بلکہ آکھیا جتھے صدیق کھلوتا ہوئے اوتھے زہرا دا جنازہ بھی صدیق ہی پڑھاوے گا ان ابا بکر هو الذي صلى على فاطمة السلام قبر علی 4 تکبیر نماز جنازہ زہرا دا جنازہ جڑا پڑھیتا 4 تکبیراں نہ پڑھیتا تے ابو بکر صدیق سر نال پڑھایا مقتدی علی بھی ہے حضور دے صحابہ بھی موجود آئے ہاں جی اس واسطے میرے بچیو حضور دی آل حضور دے صحابہ کرانٹ پورا نہیں آ رہا جی ہو گیا سیٹ یا بالکل سادہ کر دیتا تھوڑی جی ڈلے کھولو محنت کرو تھوڑی جی ڈلے کھولو ایک کھولو سی چشتی رنگ بھی بنینا سبحان اللہ اللہ اکبر کبیرہ ہون کچھ تقریر شروع ہونے لگی ہے جی پریشان تے نہیں ہو چس نال سنو حضور دا ذکر میں پیاندا اب 20 منٹ تقریر کر کے آج معافی مانگ لینی کیونکہ اسی سویرے 7 بجن چو 10 منٹ رہن دیا گڈی تے بیٹھے ہاں پہلے جیلم گئے اسی جیلم حضور دا ذکر کیتا ہے اتھے دستار بندی گئی 6 حفاظ کرام قرآن دے قاری بنے سینہ ٹھر گیا ہاں تھلا چودھریاں کی ناسی ہودا تحصیل سواوا ضلع جیلم اتھے سی آئے تے تقریباً 7 تے 10 بجے تے پہنچے تقریباً جی پونے 10 اساں مطلب ایک تقریباً اساں 14 گھنٹے مسلسل سفر چلے 1.5 گھنٹہ اساں اتھے بیٹھے بھی ہیں کھانا بھی کھادا ہے تے کوئی 1 گھنٹہ 5 منٹ میں تقریر کی تھی تے میری تھکاوٹ بہت زیادہ آئی پر اللہ پاک دی قسم ہے تواڈے چہرے سونے ویکھ کے تھکاوٹاں لاتھ گئی حضور دے غلام ہیں بابو بن کے بیٹھے آؤ میرے ویرو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ پاک پہ فرماندہ اللہ خلنا کو یوم اذن بعضکم لبعض عدو الا المتقین فرمایا بعض کی بعض دوستیاں ختم ہو جائیں گی یارانے ختم ہو جائیں گے کچھ دوستیاں دشمنیوں میں تبدیل ہو جائیں گی الا المتقین مگر متقی پرہیزگاراں دی یاری ایتھے بھی نہیں ٹوٹنی قبر اشر وچ بھی نہیں ٹوٹنی اوے بتوں کی چوسنا لیو میرے نبی دے غلاموں جڑا اج پیر دے ہاتھ چ ہاتھ دے وے یاری پیر نال لا لوے وہ آندا میں تر گیا ہاں تے جنہ محمد عربی نال یاری لا لئیے رب ایتھے بھی تار چھڑیا قبر اشر وچ بھی تار چھڑیا حضرت ابو بکر صدیق تو لے کے وحشی بن حرب تک جن نے حضرت امیر حمزہ نو قتل کیتا میرے نبی انہاں نو بھی معاف فرمایا جڑا میرے کریم نبی دے غلاماں دا غلام بن گیا پیر علی دی جوڑی دا غلام بن گیا اللہ نے تے بھی کرم نوازی فرما چھڈی ہے اللہ حضرت عظیم البرکت جدو نبی دے روضے ول آئے آپ نے اعلان فرمایا لوگو بڑیاں زیارتاں کعبے دیاں کیتیاں بڑی لذت آئی کعبے دا دیدار کر کے پر جڑی چس نبی دا گنبد ویکھ کے آئی ہے نبی دے یاراں دا روضہ ویکھ کے آئی ہے سیدال بن گئی ہے لج پالاں دی کرم نوازی ہو گئی ہے اللہ حضرت فرماندے نے حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو کعبہ تو دیکھ چکے ہو اب کعبے کا کعبہ دیکھو اللہ کرے میرے ویرو سمجھ آ جائے میرے نبی دے غلام حضرت عثمان غنی ذوالنورین میرے نبی پاک دے نال جا رہے ہیں صلح حدیبیہ دے مقام دا واقعہ اگر تفصیل عرض کراں تے گھنٹہ درکار ہے حضرت عثمان نو بھیجیا فرمایا جاؤ پتہ لے کے آؤ مکے دے حالات کیویں حضرت عثمان غنی ذوالنورین گئے ابو جال ابو لہب اتبارہ نے آکھیا اگر تو طواف زیارت کرنا ہے تے کر تو کعبے دا دیدار کرنا ہے تے کر لا پر اسا تیرے آقا محمد نو نہیں آن دینا
حضرت عثمان غنی ذوالنورین نے سن لئی سن کے آکھیا تہاڈا فیصلہ ہے وے میرا فیصلہ ہے وے لکھ بار کعبہ میرے سامنے ہووے پر کعبے والے تو بغیر کعبہ ویکھن دی چس کوئی نہیں عمرہ اودوں ہی کراں گا کعبے دا دیدار اودوں ہی کراں گا جدوں محمد دا مکھڑا ویکھاں گا نالے کعبے دا دیدار کراں گا نالے سونے دا مکھڑا ویکھاں گا تے نالے آندا رواں گا صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ سارے رل کے ایک باری کہہ لو سب مل کے پڑھ لو مدینے والے ول آل رسول دی گواہی پہ جائے گی تہاڈی میری بخشش دا وسیلہ بن جائے گا کوئی بندہ چپ نہ رہے ہتھاں دے جھنڈے بنا کے سرکار دی بارگاہ چ سب نے سلام عقیدت پیش کرنا ہے تے عرضاں کرنیاں نے صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ بولو یار سارے بولو اپنی قسمت جگا لو صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ او دیوارہ نہ لگن والے قاری نوری صاحب تہاڈا بڑا ایتھے کردار ہے سارے نبی دے غلام تساں شاقان مصطفیٰ بائن میرے نبی دے دین دے مسلح دے وارث ممبر دے وارث بیٹھے ہوئے نے اللہ علماء دی زیارت دا صدقہ تہاڈی میری حاضری قبول کر لوے مولا جڑا جو خالی چھوڑی لے کے آئی جدے کول اولاد کوئی نہیں آج زہرا دے پتر دا واسطہ دے کے کہہ رہے ہیں بیمار کربلا دا واسطہ دے کے دعا مانگ رہے ہیں جڑا خالی چھوڑی لے کے آئی مولا انہوں زندگی والا لال عطا کر دے جڑا تھیاں ولو پریشان بیٹھا ہے انہوں تھیاں دے اسباب بہتر پیدا فرما دے شاءاللہ سونیا ربا جس انجمن نے بدھو کی دے وچ بہ کے میرے نبی دا میلاد سجایا ہے سینا سنگیاں نو سب نو روزہ رسول دی زیارت عطا کر دے آن آلیاں تے اپنی کرم نوازی کر دے نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا حضرت مولا علی شیر خدا حضور دی بارگاہ چ بیٹھن آندن بون میں آپ پت جا کے کہنا نہیں نا مینوں زہرا دا نکاح کر دیو آندن حضور دی بارگاہ چا چپ کر کے بہ رہا گا ابو بکر صدیق کی عمر نے مشورہ اچھا دیتا ہے فرمایا با جوڑی عرب علی زہرا تو علاوہ تیرا اور کسے دا ہے ہی کوئی نہیں زہرا دی جوڑی علی نال پھبنی یہ حضرت عمر پاک تے حضرت ابو بکر صدیق تے حضرت سید اتراوے حضور دے غلام مشورہ دے رہے ہیں فرمایا تو جا کو گل کر حضور نال اس سے ویڑے پلے ہیں زہرا بھی اتھے پلی ہیں تم بھی اس سے ویڑے پلے ہیں حضرت علی فرماندے ہیں میں انہوں ایڈا منہ پھاڑ کے تو نہیں نا جا کے آکھنا سونے میں نے رشتہ دے دیو چلو چپ کر کے بہ رہا گا نا حضور آپ پہ پوچھن گے نا تو گل ہل پے گی تو پھر آپ ہی پوچھن گے تو گل ٹور لواں گے حضرت علی فرماندے ہیں میں چپ کر کے بہ رہا جا کے تو حضور نے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا علی میرے ویر خیر ہے چپ چپ ہو کوئی نہیں سنیا بس فرمایا علی نا انج کر انج حضور نے نا انج ٹھوڈی تے ہاتھ رکھ کے فرمایا علی میری اکھاں چکھاں پا نا ذرا دس نا کی روڑا ہے کی وجہ جیڈی چپ چپ تے مٹھی مٹھی مسکراہٹ خیر دیے اللہ اکبر کبیرہ انج حضرت علی سنیا کوئی نہیں گل کوئی نہیں میں تخیر ذرا میں چس لے رہے ہیں لذت لے رہے ہیں پیر علی دی گل سنا کے فتوے نہ پیچھے لاندے رہے ہو میں جٹ جہا بندہ گل چس والی ہوندی چس نالی کریے چس ہوندی ہے انج میرے کملی والے فرمایا علی وہ تا چہرہ چکے نا تے مینوں دس خیر ہے عرض کیتی نہیں سنیا کوئی نہیں گل تے میرے پیرے بہو نے تے نقشہ کھچیا
میرے پیر باؤ فرماندے نے دل دریا اور سمندروں ڈونگے کون دلا دیا جانے وچے جھیڑے وچے بیڑے تے وچے ونجے مہانے چودہ طبق دلے دے اندر تے یارو تمبو وانگنے تانے با نصیب انہاں دے باہو جیڑا سوئی رب پچھانے فرمایا علی بول کیوں الجھیاں پہ آئیں میرے کریم نبی فرمایا علی فاطمہ دے نکاوے چلجھیاں پہ آئیں انج حضرت علی نے تھوڑا جا چہرہ رکھیا جی سونیاں فرمایا بلال ارایا چھہارے لیا بلال ارایا چھہارے لیا علی زہرا دے نکاح چلجھیا آیا ہے عرشاں تے رب نے علی نال زہرا دا نکاح کر چھڑیا ہے میں محمد زمین تے اس جوڑی دا نکاح آپ کر دینا زہرا دا نکاح کر دینا لو جی زہرا دا نکاح حضرت علی نال ہو گیا دو بیٹیاں جنہ دا نکاح حضور نے یکے با دیگرے حضرت عثمان نال فرمایا علی ایک واری دولا بڑھ کے لاما صاحب حضور دے بیڑے گئے نے عثمان غنی و مقدرہ نبی دا غلام ہے جڑا دو واری سر بن کے نبی دے گھر دماد بنے آئے دو واری دلہا بن کے آیا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ حضرات حضور دے صحابی عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم طلحہ بن زبیر نے کہا یا رسول اللہ تو اسی دوسری بیٹی بھی عثمان غنی دے نکاح دے دیتی تھی تو حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر میں محمد کو 40 بیٹیاں بھی ہوں دیاں تھی عثمان بن عفان دے نکاح یکے بعد دیگر میں عطا فرما دیتا حضور بیٹھے سن اپنی تسلی چ بیٹھے سن چس چ بیٹھے سن جڑا صحابی ابو بکر یا رسول اللہ عمر آئے حضرت طلحہ بن زبیر آئے حضرت ابو عبیدہ بن جراح جڑے حضور دی کچہری بند جا رہے ہیں حضرت عثمان آئے تو حضرت عثمان نے ویکھ کے حضور اٹھ کے کھڑے ہو کے اپنی چادر سیدھی فرمائی حضور دے صحابہ عرض کی تھی یا رسول اللہ سے سارے آئے آتے ہیں کوئی نہیں تردد کیتا تو ساں اے کون آیا جی دے واسطے اٹھ کے کھڑے ہو گئے فرمایا میں محمد کیوں نہ عثمان دا حیا کراں جی دے رب دے فرشتے بھی حیا کر دے رب چلے ہو میرے ہتھاں ویکھو اللہ دی قسم ہے حضور دیاں دو دھیاں حضرت عثمان غنی دے نکاح چ گئیاں تے سکیاں حضور دیاں بیٹیاں گئیاں میں انشاءاللہ علامہ صاحب بڑی جدوجہد کر رہا ہوں ایران مطبوع ہے بیروت دیاں چھپیاں تہران دیاں چھپیاں کتاباں دے حوالے نال انشاءاللہ میں حضور دی بیٹیاں تے بڑا ایک نہ مدلل نسخہ اکٹھا کر رہے ہیں دعا کرو اللہ میں استقامت دے سفر زیادہ ہوندا ہے اس واسطے ٹائم بہت گھٹ ملتا ہے انشاءاللہ حضور دے علماء تک کوشش ہے کہ جلدی وہ تحفہ انشاءاللہ علماء اکرام دی لائبریری وچ پہنچے اور ایسا مدلل تحفہ ہوئے جڑا ہوئے بھی مختصر اور جامع جڑا ایک واری پڑھے تے انشاءاللہ العزیز پیراں تھلو زمین نکل جائے کہ اسی تے حضور دی بیٹیاں نہ مندے پر بھیا چس آ گئی ساڈیاں وڈیاں ساریاں لکھیا کہ حضور دیاں تیاں سکیاں 4 آئیاں حضرت خدیجہ الکبریٰ دے بطن پاک چوں حضور دے زمانے حضرت ابوبکر صدیق دے دور خلافت وچ حضور دے وصال تو بعد شام وچ بندہ تو سکھے جی مینوں بچیاں جوان نے تے جہیز واسطے کوئی روٹی پکان واسطے نکاح واسطے بھی خرچہ کوئی نہیں تے سنے ابا محمد بڑا وسدا ہے محمد دے یار کسے نو خالی نہیں بھیجیں دے او تو چلے آ شام چوں عراق چوں دمشق چوں جتھوں چلے آ چل کیا کہتے حضور دا پوچھا تو نے کہ حضور تے وصال فرما چکے ہیں ہن انہاں دی تھاں تے ابوبکر صدیق رضی اللہ عنہ خلافت سنبھال کے بیٹھے انہیں آ کے مسئلہ پیش کیتا کہ جی میں غریب ہاں یا امیر المومنین تے میری بچیاں جوان نے تے میرے نال کوئی تعاون فرماؤ
آپ نے فرمایا گلی دا موڑ کٹ تے اگلے پاسے فلاں جگہ تک دروازہ ہے، اے دروازے دا کلر ہے، اے دروازے دی کنڈی لگی ہے، تو اتھے جا کے نہ دروازہ کھٹکھٹائیں، عثمان غنی دا گھاری اتھے جا کے پوچھ لئی۔ ہن گئے، ہن گل بڑی سنن والی چس والی۔ دن چڑھ رہا سی، طلوع ہو رہا سی، وہ فجر لے حضرت ابوبکر صدیق نے ملیا، فرمایا تو جا مل کے آ تے پھر آ کے مینوں دسی۔ وہ گیا دروازے دستک دیتی، ابن اسحاق نے لکھیا کہ انج دروازے دستک دین لگا نا تے اندروں آواز آئی، او بچیو اجے تک دیوا بلدا پیا، اینا تیل ضائع کری جاندے ہو، او کچھ خدا دا خوف کرو۔ او دے دل وچ خیال آیا جڑا گھر وچ تیل دیوے دے تو پیا روندا ہے تے روڑا پائی بیٹھا ہے، انہیں مینوں کی دینا ہے؟ انہیں آکے جنہیں گھلیا ہے نا وہ بڑا صادق ہے، وہ حضور دا بڑا مخلص سچا یار ہے، ایویں نہیں انہیں گھلیا۔ چلو نہ آیا محنت کر کے، چلو دروازہ کھڑکا کے وینے آ۔ جدو انہیں دروازہ حضرت جی کھڑکایا نا تو حضرت عثمان غنی نکلے، تو جڑا سلوکاں آپ نے پایا سی نا واسکٹ، شاہ جی ساڑیاں تو میں ریڑیاں ہوئیاں نا، حضرت ابوبکر صدیق دے یار، نبی پاک دے دماد حضرت عثمان غنی ذی النورین، وہ جدو نکلے نا باہر تے آپ دی واسکٹ دے اتے چمڑے دیاں ٹاکیاں لگی ہوئی ہیں، پورا جگ احمد بنے آیا۔ وہ جدو ویکھیا نا پیروں تو لے کے سر تائیں تے اس آکھیا بدوئیں چیزاں کٹھیاں ہو گئی ہیں، ایک تے گھر تیل بھی کوئی نہیں اندر، تو دوجا اپنی واسکٹ ساری شیتی چمڑے دیاں ٹاکیاں نال، یہ مینوں کی دیسی؟ بس سے سوچ کے پیچھے ہٹے، السلام علیکم، آپ عثمان غنی ذی النورین ہو؟ جی جی جی۔ فرمایا جی میں بس ایویں ملن آیا تو میں سلام کر دے جائیے، سلام کر لیا، میں ہن چلنا۔ حضرت ابوبکر صدیق نے گلے آیا تے یار یاراں دی مڑ جاندے ہوندے نے، فرمایا تینوں میرا ابو دسیا کہیں؟ جنے او نہیں جی، او حضور دا مخلص یار ابوبکر صدیق۔ اس کیا ہن تو دس بو نہ گھلیا کیوں ہے؟ تو اپنی چھڑ دے، تو دس بھیجیا کیوں ہے؟ آندا جی جیڑیاں گلاں واسطے میں آیا نا وہ میرا دل کردا تانوں میں کچھ ہے دیواں، جیڑی تہاڈی حالت ہے۔ آپ مسکرائے، مسکرا کے فرمایا مینوں دس تے صحیح آیا کیوں ہے؟ آکھیا جی میں حضور دا سن کے آیا، اب مدینے ایک آمنہ دا چن وسدا ہے تے سخی بڑا ہے تے میریاں دیاں جوان نے تے میں انہاں دا نکاح کرنا ہے تے کوئی تھوڑا بہت انہاں واسطے جہیز بنا لواں تے آیا تو حضور پردہ فرما گئے، مینوں پتہ چلے ایتھے آ کے ہن ابو بکر صدیق نے تے انہاں مینوں گلیا کہ عثمان غنی ذی النورین کو لگا جا تیرا مسئلہ حل ہو جاسی، تیرے نہ تامن ہو سی۔ آپ فرمایا اچھا بہ جا، مہمان خانے بٹھایا، سونا کھانا دیتا، سونا وہ دینا ورتاؤ کیتا، تے آپ نے نا 3 تھیلے بھر کے درم و دینار دیتے، پیسیاں دیتے، وچ کو سامان جیز جوز والا پا کے ایک رکھیا، فرمایا بڑا ہی وہ اندے جی موجاں لگ گئی ہیں۔ آپ نے کھور کھچیا، 2 3 دنداں چنگڑی دے لیو، ساکھیا سونیا میں رج گیا، اینا مال تے مینوں زندگی چ مکنا ہی کوئی نہیں، میری بیٹیاں نوں جہیز دین تو بعد بھی ود جانا ہے، پر سونیا میں 2 سوال تیرے تے کرنے، جدوں میں بوے تے آیا دستک دین لگا ادو گھر تیل دا رولا پہ آیا، بھئی تیل اجے تسی دیوا نہیں بجایا، تیل پہ بڑھدا ہے، پھر تسی دوجا رولا میں تہاڈا ویکھ کے آ سلوکا تہاڈا ویکھ کے مینوں ترس پیا ہوندا ہے، پھٹے کپڑے تے ٹاکیاں لگیاں ہوئیاں۔ حضرت عثمان غنی دی اکھاں چوں آنسو جاری ہو گئے، رو کے آکھیا اے سخاوت رب نال تجارت میری، ایدہ حساب میں دینا ہے، جن نے ڈاڈے اچھے کپڑے پائے ہوتا اتنا حساب میں اگاں جا کے دینا ہے، جیڑا گھارچ میں رزق استعمال کیتا ہوتا حساب میں اگاں دینا ہے۔ اے جیڑی تجارت ہے میرے مصطفیٰ نے تینوں مہمان بنا کے گھلے ہے، رب نے اتھے گھلے ہے، ایک کردار مصطفیٰ والو ملے ہے، اے کردار میرا یہ دی عادت مینوں آپ اپنی پئی ہوئی ہے کہ میں میانہ روی نال زندگی بسر کرنا۔ حضرات جیڑے ہنج نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نا تو مال واردن، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے بارے بڑا مشہور قول ہے کہ آپ نے گھر والی نو آکھیا مینوں حلوہ چاہیدا ہے، میٹھا کھانا ہے، دور خلافت ہے، چند ماہ حضور دے وصال نو گزرن تے خلافت دا دور ہے، آپ دا چند ماہ گزرن تے بیوی نے آکھیا جی حلوے جو کہ پیسے تنخواہ چ نہیں بچ دے، جنی تنخواہ ہوندی ہے نا او دے نال کھیر یا حلوہ نہیں پک سکدا، میٹھا نہیں پک سکدا۔ بیوی نے سن لے اگلے مہینے تک نا اینڈ دے مہینے تے انہیں تھوڑے جے حلوہ بنا کے اگے رکھیا۔ حضرت ابوبکر صدیق نے پوچھا وہ بی بی ہے کی ہے؟ حلوہ بنایا، تو تے آکھیا تنخواہ چ بچ دے، کہ جڑا میں سبزی زیادہ لیندی آئی نا او دے چ گھٹ لے لی،
داڑاں تھوڑیاں جی گٹا لیاں تھوڑا جیا پیسے وہ دے وچوں بچائے آپ کو سویرے بیت المال دے وزیر نو بلا کے فرمایا 3 درہم میری زکاة میرے تنخواہ چو ختم وچوں کر دے میرا گزارا او دے نال ہو جاندہ ہے 3 درہم میری جڑی نا تنخواہ او دی گٹا دیو کسے پوچھے حضور تواڈی تنخواہ نال گزارا ہوندا ہے فرمایا جدو میرا ہو رہا ہے نا تے غریباں دا بھی ہو رہا ہے جب میں ودائی نا اپنی تے پھر ہر غریب دی ضرور تنخواہ وداواں گا ہاں جی آؤ میرے ویرو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو اللہ کرے سانو نبی پاک دے صحابہ دا قرب مل جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامی اللہ کرے اسی آ جائے حضرت عثمان غنی ذو رین نے جنہاں نے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے 2 ہجرتاں والا صحابی رسول قرار پایا ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بدر وچ حضرت عثمان غنی ذو رین نہیں جائے گا یا رسول اللہ کیوں فرمایا دی بیوی دی طبیعت خراب ہے پر 14,314 ہی شمار ہون گے جڑا ثواب دیگر صحابہ نو ملے گا انہوں بھی ملے گا جڑا اجر ثواب جڑا مال غنیمت آئے گا عثمان غنی نو بھی دا حصہ ملے گا آؤ میرے ویرو سنو جڑا تجارت اللہ نال کر لیندا ہے جڑا اللہ تعالیٰ دے رسول نو راضی کردا میرے رب دیاں کرم نوازیاں کتنیاں ہونا تے ہو جاندیاں نے میرے ویرو رب دے قرب وچ آ جاؤ اللہ مہربانیاں فرمائے گا حضرت منصور بن عمار تقریر کر رہے نے ممبر تے بیٹھے نے ایک جا کے پھٹے کپڑے پرانے پا کے آ گیا انج آ کے بیٹھے ہی او دے کپڑے پھٹے ہوئے ہاتھ پیر او دے کٹے ہوئے کام کر کر کے چھالے بنے ہوئے حضرت منصور بن عمار ممبر تے بیٹھ کے جی میں شاہ صاحب بیٹھے بیان فرما رہے ہیں آ کے آندا جی میں حضور دا ذکر سنن آیا ہاں منصور بن عمار نے فرمایا اگے آ جا اپنے سامنے بٹھا لیا نال ایک بابا بیٹھا جی میں فقیر ہاں میرے گھر بچے جوان نے بچیاں جوان نے میرے کمان والا کوئی نہیں آج میری جھولی بھر دیو او نوجوان جی دے کپڑے پھٹے ہوئے نے آندہ جی میں یہودی فلان دا نوکراں میں 4 درہم شراب لین واسطے آیا ہاں پر ہے جے سید زادہ ہے فقیر ہے 4 درہم میں نو دینا ممی نو کی ملے گا حضرت منصور بن عمار نے جی کر کے ہاتھ چک لے فرمایا تینوں 4 درہم دے بدلے 4 دعاواں ملن گئیاں مگا کیڑی دعا مگانا ہے حضرت منصور بن عمار نے کیا بول انہوں نے کیا جی ایک کہوے کہ میں غریب بڑا میں امیر ہو جاواں فرمایا آمین دوسری دس انہوں نے کیا میرے تے قرضہ بڑا میرا قرضہ گتر جائے تیسری دس انہوں نے کیا میرا مالک یہودی ہے اللہ نو کلمے دی دولت عطا کر دے وے فرمایا آمین چوتھی دس انہوں نے کیا اللہ میرے بھی گناہ معاف کرے میرے مالک دے گناہ بھی معاف کرے حضرت منصور بن عمار نے آمین کی تھی محفل مک گئی وہ مالک دی بارگاہ میں چلا گیا وہ دے یار بیلی چلے گئے منصور بن عمار فرماندے نے انہیں جا کے دروازہ مالک دا کھٹ کھٹایا اندروں مالک باہر نکلیا مسکرا کے پوچھتا ہے آج بڑی دیر کی تیا آندہ ظہور آج بابا میں سودا کر کے آیا تیرے 4 درہم میں خرچ آیا تے دعاواں بڑیاں لے کے آیا آکھیا کیڑی دعا کرائیا آج مینوں بھی دس انہیں کیا ایک دعا کرائی ہے میں غریب اللہ مینوں غنی کر دے وے ایک میرے تے قرضہ بڑا اللہ قرضہ لا دے وے فرمایا دو میں تیریاں شرطاں میں پوریاں کر دیتیاں تینوں میں امیر بھی کر دیاں گا تینوں میں قرضہ بھی تیرا معاف کر دیتا اگلی دس انہیں کیا تیسری دعا کرائی ہے اللہ میرے مالک نو کلمے دی دولت عطا کر دے وے انہیں کیا ہاتھ کے کٹ مینوں کلمہ پڑھا او دو میں مالک دے نوکر پڑھ دے پہنے حق لا الہ سارے مل کے پڑھنا میرے ویرا سفرہ بڑی فرمائش کی تھی کلمے دا ذکر ضرور کرنا ہے حق لا الہ اللہ پڑھو لا الہ الا اللہ گڈی آ گئی لینوں لین میاں وچ بیٹھے حسن حسین میاں جڑے نبی دے دل دا چین میاں پڑھ لا الہ لا حق لا الہ گڈی آ گئی وچ بازار میاں وچ بیٹھے 4 یار میاں جڑے نبی دے دل دا قرار میاں پڑھ لا الہ لا حق لا ہن جنہ دی آ کفیت نہ اے شعر اگلا بابے انہاں واسطے مفتی صاحب گڑ کے رکھ چھڑیا جڑے ڈلے بیٹھے بیٹھے کر کے بیٹھے کس چڑھ کر جاواں گے پھر
اگلا شیر اس گڈی نے ٹیشن لنگنا ہے انہیں رہ جانا جل نے سنگنا ہے سانو سونے نبی نے رنگنا ہے پڑھ لائے سارے پڑھ لو یار ودیت ڈر کوئی نہیں ہاتھ چک کے پڑھ لو حق لا پڑھ لائے اس کلمے دے راز نیارے نہیں اس ڈب دے بیڑے تارے نہیں سانو دسیا نبی پیارے نہیں پڑھ لائے حق لا الہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یا حبیب اللہ منصور بن عمار فرمایا جا چوتھی دعا کیڑیا او ذاتی اللہ میرے بھی گناہ معاف کرے میرے مالک دے گناہ بھی معاف کرے او ذاتی جدوں تو دارو لین گیا ہے میرے بیلی ٹر گئے میری آنکھ لگ گئی تو اوتھے دعا کریں دا رہے ہیں ایتھے آمنہ دے لال آ کے میں محمد دا کلمہ عطا فرما چاہیا جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا میرے آقا آپ نے خرید کر ہمیں انمول کر دیا حضرت امام حسن تے حسین جی کوفے دے بازار لنگر لا کے بیٹھے دیگا بن رہے ہیں کتی آندے لنگر ونڈی آندے ایک بابا آیا گردن جھکا کے آندا ہے مینوں دو دا لنگر چاہیدا ہے مینوں دو بندیاں دا لنگر چاہیدا ہے حضرت امام حسن نے فرمایا بیٹا بابا جی ہمیں چاہوں دا لے جاؤ پر یہ دسو کرنا کی یہ دوجے دا تسی تو کلے ہو انہاں کہ جی بغداد جامعہ مسجد نہیں کوفے دی دے نال ایک لکڑی دا دروازہ ادھا ٹوٹا ادھا ٹھیک ہے وہ دے ایک بابا دروازے تے وچ بیٹھا ہے چگاٹ تے کول بار بار تو انہاں رات دیاں روٹیاں جڑیاں نہ دے سکے ٹکڑے بھندا تے بھجدے نہیں وہ دے کول ٹٹدے نہیں رات دے خشک ٹکڑے سخت او کھا رہے لیکن وہ دے کول ٹٹدے نہیں امام حسین نے ود کے فرمایا بابا تو اپنا سوچ انہوں چھڑ اپنی گل کر آپ جنہ لینا ہی لے جاؤ انہوں چھوڑ دے میں قربان کو ون جائے نا سیدان دی سخاوت توں پیر علی دے بچڑیاں توں قربان کو جاواں آل رسول دیاں شفقتاں اور شانہ تو علامہ صاحب میرے پیر علی دی جوڑی آندی ہے بابا سانو رہن دے تھے اسی لگے ہیں اس بابے نو بھی رہن دے حضرت علی پاک دی جوڑی آندی ہے تو بابا اپنا لے جا لنگر انہوں چھڑ پر میں پتر کیوں نہیں دینا تسی لڑے ہو کیوں نہیں انہوں دینا لنگر تو سمجھا کیے حضرت امام حسین نے مسکرا کے فرمایا بابا اے انہیں سانو تازے لنگر دیتے ہوئے نہیں او دا نا علی حیدر قرار شیر خدا آو دا وڈا پتر حسنی میں حسین اسی او دا دیتا ہی بند دے پیا جڑے آپی پھکے راتی سو جان دے لے غریبان استاد روٹیاں کھوا کے سو دے لے اس واسطے میں سید محی الدین دے پیرا تے ہاتھ رکھ کے علامہ غلام رسول صاحب او بھتو کی آرے ہو میں آخری لفظہ والا آ رہا ہوا یہ تحفہ دینا چاہنا ہوا یہ نو دل سنبھال کے رکھ لو علی دے پترہ نال پیار کر لو علی دی آل نال زہرا دے پترہ نال پیار کر لو تے ہر ویلے آندے رہو شکریہ ادا کر یار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں سارے کہہ لو شکریہ ادا کر یار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا شام نو سب دروازے بند ہوندے پر کھلا رہے دربار علی دے بچیاں پر کھلا رہے دربار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا سارے مل کے پڑھ لو شکریہ ادا کر یار علی دے بن جاتا بیدار علی دے بچیاں دا پانی باجو ریت وچوں بیڑیاں ریت تے نہیں نہ چل دیاں جی پانی تے چل دیاں بیڑے پانیاں تے چل دیں پر علی دا او خاندان زہرا دا جڑا ریت دے ٹبیاں تو تر کے لنگ گیا
پانی باجو ریت وچوں ہو گیا بیڑا پار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا بن جاتا بیدار. حضرات ان ہستیاں دا ذکر کر دے جائیے نا یہ مکدے ہی نہیں. اینج حضور صلی اللہ علیہ وسلم دی محفل سجیے تو بڑے ڈاڈے جے یہودی نے آ کے تانا ماریا محمد بن عبداللہ تیرے سجن ہوندے تیرے مرید ہوندے تیرے بیلی ہوندے تو اپنی تھان لو تو اتھے گھوڑے بنو. ساڑی جگہ تے گھوڑے نہ آج تو بعد بجن آج دے بعد کوئی نہ بجن. آنج نگی بکڑ مار کے بابا بیٹھے اینج اٹھے اینج سلام کر کے نا حضور نو آندے حضور میں چند گھڑیاں اجازت چاہنا. حضور نے اجازت دیتی. تھوڑی دیر بعد بابا بکڑ مار کے آیا چمڑے دی ٹاکی حضور دے سامنے پیش پہ کر دے. فرمایا عثمان نے کیا عرض کیتی سونیا جڑا ہن تانا نہیں مار کے گیا. تھوڑا جی یار کھولے آئے نو میں بڑا پریشان ہو کے پڑھ رہے ہیں بالکل بوٹ ہویا پہ تیرا ساؤنڈ انہوں پتر کھولے دیاں سیڈاں سوٹا سویرے چیک کرا ایسا بھی چیک کرو. اینج حضرت عثمان غنی نے ویکھیا فرمایا سونیا جڑی وہ 8 کنالا زمین نہیں او میں سونیا تیرے قدمت قربان کر آیا میں ادھے کو خرید آیا. جڑی جنت البقیع والا رقبہ ہے نا جتے سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ زہرا پاک سلام اللہ علیہ مدفن ہیں جتے امام زین العابدین مدفن ہیں یہ جگہ خریدن والے حضرت سیدنا عثمان غنی ذی النورین سرنا لہن. اس واسطے لو مدینے کی میں پیر نصیر دا ایک شعر پڑھوں گا یار پڑھ لوں. میرے تاجدار گولڑا پیر سید نصیر الدین نے شعر فرماندے نے لو مدینے کی تجلی سے لگائے ہوئے گئے دل کو ہم مطلع انوار بنائے ہوئے گئے نام آنے سے ابو بکر عمر کا لب پر تو بگڑتا ہے کیوں بگڑتا ہے وہ تو پہلو میں سلائے ہوئے گئے دل کو ہم مطلع انوار بنائے ہوئے گئے حاضر و ناظر نور و بشر غیب کو چھوڑ شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے گئے دل کو ہم مطلع انوار بنائے ہوئے گئے. بادشاہ جی گل نیڑے نہ لگ مینوں بچیاں نے آکھیا جی تسی مدینہ شریف دی گل سنائی خوشبو والی آندے ہن بچیاں نے کافی میرے نہ کرنا چ بھی آکھیا تے موبائل وچ چیک کرائے میں کلپ تہاڈا سنے او میں ضرور سنایو. میں مدینہ شریف وچ نا 2013 چ پہلی واری جی اللہ پاک مینوں لے گیا پھر بہانے نال نہ سرکار دے قدماں چ ہور چس آندی گئی. پھر جڑا علامہ صاحب ایک کری حضور دا روزہ ویکھا پھر دل رجدا نہیں پھر بار بار وہ یگری نگری یار دی ویندیاں او اعلیٰ حضرت جدوں پیدل چل کے مکے تو مدینہ شریف پہنچ رہے آئے نا تو جدوں گنبد سامنے نظر پہ گئی تو پھر تھلیوں ویکھنا چھڑ دیتا تو گنبد خضراء تے نظراں ٹک گئیاں تے چلدیاں تھلے کنڈا پیر چب گیا پیر چو ٹٹ گیا کنڈا تلیے ٹٹ گیا تے احمد رضا خان ہے نا وہ پھر پیر نو نا کنڈا جڑا ہے وہ احمد رضا خان فاضل بریلی نے ہائے انج نہیں کیتا بلکہ وہ بسم اللہ کرا مدینے شہر دیا کنڈیا ہائے وہ میں بسم اللہ کرا مدینے شہر دیا کنڈیا انج کٹ کے نا انج تلی تے رکھ کے تے فرمایا تیری تھاں میرے پیران دیاں تلیاں تے نہیں نا تیری تھاں تے میرا دل ہے. رکھ کے وجود اتے احمد رضا نے کنڈا دبا چھڑیا فرمایا تینوں زمین تے نہیں نہ سٹنا تو میرے وجود لگا ہے تو ہون وجود دل وچ رکھ. ایتھے اعلیٰ حضرت نے پھر گل کیتی یہ سینہ ٹھار چھڑیا ہے عشق دیاں منزلاں میں نہیں مل دیاں. آپ نے کنڈے نہ مخاطب کر کے فرمایا اے خار صحرائے نبی
پاؤں سے کیا کام تجھے، آ میری جان، آ میری جان، دل میں ہے رستہ تیرا، عشق کردہ اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا، جتھے چاوے جھکا دے میں عاشق دس، نہ کعبہ تے نہ کربلا وے۔ بس میرے ویر، میں نا قاری صاحب پیر جی، میں اپنے سویرے نکلنا نا ہوٹل چوں تے فجر ویلے نا عطر پا لینی جیب وچ، تے او نا میں بابے جبریل والے پاسے ضرور کھلونا، وہی میرے گھر نو میری والدہ صاحب نال سن تے ہوٹل میں قریب کر کے لیا، آسانی رہے گی۔ وہ نال ہی اسی نکلدے ساں تے ہوٹل سامنے سی، تو میں خوشبو روزانہ وہ عربی ول بڑا ہے، پھر خوشبو لوان دا جو اگے کری جاندے نا ہاتھ تے اگے خوشبو لان والا لائی جاندا تو ٹردے جاندے، پھر وہ دعاواں بھی نال دیندے۔ وہ ایک دے خوشبو میں گھر بھول گیا تو میرے دل نے دلیل گئی بھئی یا رسول اللہ بڑی رونق بنی ہے روزانہ ایڈا سونا تیرے در تے کھلو کے نوکری کردہ چھوٹی جئی تے آج بڑا نہیں کام خراب ہو گیا۔ دل نے خیال آیا ایک ہوا دا جھونکا آیا جڑا زہرا دے قدماں نو چھو کے آیا ہے، اینجے بابے دا تے دی دا تھوڑا جہا فاصلہ وچ ایک قلعہ سوا کر لو جی، 1.5 قلعہ کر لو، انہاں فاصلہ وچ سیدہ زہرا پاک دی قبر مبارک دا حضور دے روزے دا این جناب و حوالہ شاہ جی، وہ این جھولا آیا نا چس آ گئی، وہ این جی میں سارے حاجیاں نو رجا گئی، سارے حاجیاں دے تو جھولا این پھر کے لنگ گیا، اتو اسی میں مطمئن ہو گیا بس چلو آج کول نہ ہی نہ تسائیاں جھولا دے چھوڑے آج سائیاں جھولا دیتا ہے، وہ کرم نوازی فرمائی۔ وقت گزرن تو بعد میں علامہ حافظ خادم حسین رضوی رحمت اللہ علیہ دے جنازے دے وچ شریک ساں، جدوں آپ دا جنازہ مینار پاکستان پہنچ آئے، ممبر تے بیٹھا آیا وہاں جڑی کیفیت میں مدینے او خوشبو بھول کے ہوا دا جھونکا پایا، او مینار پاکستان وچ میں مرد مجاہد جنازے وچ ہوا دا جھونکا محسوس کیتا ہے، ایک باری او ہوا ٹھنڈی خوشبو والی مدینے سنگی ہے یا مرد مجاہد حافظ خادم حسین رضوی دے جنازے وچ سنگی ہے؟ بابا جی فرما گئے لے جڑا ایک بار کملی والے دی ختم نبوت دا نعرہ مار جائے او دے خدا بھی راضی ہے، مصطفیٰ بھی راضی ہے، کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسل رہ سجنوں یوم ایزن بعدہم لبعض عدو الا المتقین، بعض دوستیاں ٹوٹ جان گیاں، یارانے ٹوٹ جان گے، کچھ دوستیاں دشمنیاں تبدیل ہو جان گیاں، الا المتقین، مگر متقی پرہیزگاراں دی یاری ایتھے بھی نہیں ٹوٹنی، قبر اشر وچ بھی نہیں ٹوٹنی۔ ایمانداری نال دسو جی ایتھے سید لال شاہ دے ہاتھ وچ ہاتھ ہوئے، سید محی الدین دے ہاتھ وچ ہاتھ ہوئے، پیر نصیر دے ہاتھ وچ کوئی ہاتھ دے، وہ آندا میں تر گیا تے جنہ محمد عربی دے ہتھاں وچ ہاتھ دتے نے، جنہیں سونے دے ہتھاں وچ ہاتھ دتے نے، جنہ کملی والے نو بغیر ویکھیاں راجپال کھتری نو چھرے مار کے تباہ کر چھڑیا تے موڑ دلی وچوں قائد اعظم نو بلا کے علامہ اقبال میاں علی دی جیل دی سلاخ دے سامنے کھلو کے آکھیا او ایتھے سین کارا مرد مجاہد تیری ضمانت کرائیے، تینوں سزائے موت تو بچائیے، آکھیا جی لکھ سو کی؟ فرمایا نال اور بھی سنگی آئے، کوئی ایدو آیا کھنجر ہوندہ لگ گیا، تو پھڑ کے رکھیا تے کھنجر والا نسک، فرمایا ہوں بڑی اوکھی منزل طے کر کے آیا۔ بس کرو علامہ اقبال صاحب تھوڑے آیا ہو گیا، تھوڑے جنہیں دس سے سبق ہو گئے، پر نہ انج میں نہیں کرنا، میں رکے تے سین نہیں کرنا، جوانا تیری شادی ہوئے گی، تیرا گھر آباد ہوئے گا، تیرا دنیا تک نہ رہے گا۔ علامہ اقبال قلندر لاہوری نے نہیں گل سن کے آکھیا انکار کیوں نہیں کردا؟ قائد اعظم نے بھی آکھیا 10 وجہ کی ہے، قلندر لاہوری نے دسیا درکھانا دا پتر نبی دی ختم نبوت تے پارا دے کے اس رنگ نال مطمئن بیٹھا ہے، آندا جدوں دا میاں علی دی جیل وچ آیا ہاں کوئی خالی رات نہیں گزری جدے وچ حسین دے نانے دی زیارت نصیب نہ ہوئی ہوگی۔
تھے تو کوئی پوچھتا نہ تھا، میرے آقا آپ نے خرید کر ہمیں انمول کر دیا۔ حضور دا ذکر ساری رات بھی کر دے رہو تو مکن والی گل ہے کوئی نہیں، ساری زندگی بھی سرکار دا ذکر کر دے رہو تو مکن والی گل ہے کوئی نہیں۔ 1447 سال ہو گئے ہجری دے اعتبار نال، جی 1450 سال تو اتنے عرصہ ہو گیا حضور دیاں گلاں سندیاں۔ یقین جانو جویں جویں سندے پیاں کردے پیا، اج تک لفظ محمد دی میم دا اج تک کسے نوں نہیں پتہ لگا کتنی شان والی ہے۔ محمد محمد پکیندے گزر گئی، لباں تے لباں نوں ٹکیندے گزر گئی، احد نال احد ملیندے گزر گئی۔ ایک فرمائش بڑی ڈاڈی میرے بچیاں نے کیتی، شاہ جی بڑی سنن والی ہے، بچا جاؤ پٹ جاؤ پاڑا اج پیرا ایک باری۔ خیر میرے بعد میں بھی پردیس سے تھکا ہے، میں بھی بڑا، میں بھی آندہ 30-35 منٹ بڑی تقریر، پر ایڈے سونے چہرے ویکھ کے دل کر پہ چلو سرکار دیاں گلاں کچھ کر لئیے۔ ہاں جی قاری صاحب، او سیف کدے کون سی یاسین جڑا فوت ہویا سی، ہاں او دی یاد چننا کہ جی ڈولی تو سب پڑھنی ہے تے ڈولی او علامہ غلام رسول صاحب ہوئے، اس ڈولی دا میں ذکر کرن لگا جدہ ویر وچھڑیا انہوں نے وچھڑیا ویر یاد آئے گا۔ اے پتر بند کر دیو، اے بند کر دیو، پکھا بند کر دیو، جدی وچھڑی ماں انہوں ماں یاد آئے گی۔ میں گجران لئی جمعہ پڑھانا عید پڑھا کے میں اتھے نکلن لگا نا تو لوگ میں نو بھی مل رہے سن، میں بھی بچیاں کو لانا سی تو جلدی میں بھی کہہ رہا سا کہ میں نو وقت دین تو میں نکلاں، لیکن نوجوان نو نا میں مسجد ستون نال علامہ صاحب جفا مار کے نا دیکھ کرو دی نکلی تے مسجد والے توجہ سارے دی ہو گئی۔ وہ میں کیا جنیا خیر ہوئے، میں جا کے تو اندے موڈے تے ہاتھ رکھیا، میں کہ خیر ہوئے، دیکھ کر نکلی اندہ قاری صاحب اج وچھڑی ماں یاد آ گئی۔ اگے انج میری ماں منجی تے بیٹھی انج ہاتھ پھیلان دی سی تے میرا سینہ ٹھار چھڑی، آج میری وچھڑی ماں میں نو یاد آ گئی۔ اے ڈولی، اس ڈولی دی میں جنازے والی دی گل کرن لگا جڑی پراواں دے جنازے چک کے قبرستان لے جاندے نے۔ وچھڑی او ماں یاد آوندی، کسے نو وچھڑیا ویر یاد آ جاندا۔ ہاں ٹر جانا ہے اوے لوکو، ٹر جانا ہے تماشے والڑے نے، ہاں میلہ بھریا بھرایا رہ جانا ہے، تو تے بلبل ایک پانی دا، میرے ویندیاں ویندیاں ڈھہ جانا ہے۔ کتے بنگلے کتے ماڑیاں نے، کتے سنگتاں تے کتے یاریاں نے، جدوں موت نے واجاں ماریاں نے، ہویا سب دھریا دھرایا رہ جانے۔ اصل کلام شیر جلدی پڑھیے، کتے جنجاں کتے ڈولے نے، کتے گڈیاں تے کتے پٹولے نے، ڈولی والیاں ڈولی نو لے جانا، میڑ بیٹھا بٹھایا رہ جانا ہے۔ میرا ویر میں اس ڈولی دی گل پیا کرنا جڑی پراواں دی جنازے والی ڈولی چاہ کے قبرستان ول لے جاندے نے، میں اس ڈولی دی گل پیا کرنا جڑی پتر دی جنازے والی ڈولی پیو آ کے آخری وار پیار دیندا ہے، میں اس ڈولی دی گل پیا کرنا جڑی ماں دے سامنے پتر دی جنازے والی ڈولی چکی جاندی ہے۔ علامہ صاحب قبلہ شاہ جی جدوں ڈولی چان دا ویڑا ہوندا ہے، ایک آواز ہوندی ہے رک جاؤ، نکیاں نکیاں تھیاں پیو دا آخری وار منہ ویکھن آئیاں نے، پتر آخری وار پیو دا منہ ویکھن آئے نے، پڑا نو آخری وار ودیا کرن آئے نے، پھر ماں پیو دے جنازے نو ٹورن دا ویلا آ جاندا ہے، نالے جنازے والی ڈولی سارے رل کے چک دے نے تے نالے آندے نے لے او یار حوالے رب دے تے مل لے جاندی واری
اس ملنے نو یاد کرے سا تے روسا عمرہ ساری پیو مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ضلع کسورج بابے بلے شاہ دی نگری تے وسنا لیو کسے ایک جنازے والی ڈولی ویکھی کسے دو ویکھیاں کسے چار دا جنازے ویکھے پر ایڈی ڈاڈی ڈولی کسے نہیں ویکھی جی میں کربلا دے ٹبیاں تے حسین دی تھی نے ڈولیاں ویکھیاں نے ایڈی ڈاڈی ڈولی کسے نہیں ویکھی جی میں کربلا وچ حسین پاک دی بہن نے ڈولیاں ویکھیاں نے بس مکدی مقاواں تتی سی خط مکھن پکاونا بڑی ڈاڈا اوکھا کم میں لال کوہا کے دین بچاونا میرے پیر حسین دا کم میں بچڑے کوہا کے دین بچاونا میرے سخی حسین دا کم میں میرے بچیو بڑیاں نیریاں گلیاں کھڑیاں موبائلاں اتے اللہ دا واسطہ حضور دی آل دا دامن بھی نہ چھڑیو حضور دے صحابہ دا دامن بھی نہ چھڑیو حضور دیاں بیٹیاں چار نے حضور دیاں 11 بیویاں حضور دے 3 پتر نے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے سارے خاندان دا حیا کیتا کرو اسی انہاں نے بھی سلام کرنے ہیں جدے سونا نبی دلہا بن کے گیا اسی انہاں نے بھی سلام کرنے ہیں جیڑے سونے نبی دے گھر دلہے بن کے گئے اسی در والیاں دے بھی غلام ہاں گھر والیاں دے بھی غلام ہاں بڑی مہربانی میرے ویر آصف انہاں دی اور علامہ صاحب دی جنہ اتنی شفقت نال نوری صاحب انہاں محبت فرمائی علماء کرام ایڈے ایڈے سونے نبی دے غلام آنسواں وچ پرو کے آخری لمحات وچ میرے امام حسین پاک دی بارگاہ خراج تحسین پیش کیتا بالخصوص سید زادے دے بڑے مشکور ہاں ویراں کول اج ٹائم کوئی نہیں ہوندے گھنٹہ آدھا 20 منٹ اتنے کندے دعا کر دیں نکل جان دیں پیر سانو بہت گھٹ لب دیں نکل جان دیں لیکن سید محی الدین شاہ صاحب میں دوں ہتھ نال تانوں سلام پیش کرنا تواڈی یہ بڑی شفقت کہ تساں ساڈے نال محبت فرمائی ایک فقیر شدہ سویرے 8 بجے دا آ کے تواڈے کتے لاہور وچ آ کے اسٹیشن تے بیٹھا رہیا انہوں سے دسیا سا راتی بلے شاہ تے جانا انشاءاللہ نگری تے پڑھنا ہے تے اے حضور دا غلام جدہ کچھ عرصہ پہلے ایک بچہ فوت ہو گیا تے امام مسجد سی تے سائیاں ڈگا کرسی نال تکا لے کے نا جی تے سائیاں بجائے مسلے تے کھلارن دے باہر کھلار چڑھیا ہاں جی 2 ہمشیرہ بھی نبینیاں آپ بھی نبینے 7-8 بچیاں دا بوجھے دیتے مہینے چ 1-2 واری میرے کو آ جاندہ ہوندا مانا راشن بھی میں گلدا رہا آٹا چول شول اللہ ایو جہاں نال پیار کیتے میرا رب ساڈے تے بھی کرم فرماندا ہے 1-2 شعر حضور دی نعت دے پڑھ دین پھر شاد دعا منگیندے اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے مائک دیو جی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا رحمت للعالمین ہے بے صبری بڑی دنوں دعا منگیو صبر آوے ہے بے صبری بڑی دل نو دعا منگیو صبر آوے جیڑا مکھ دی ہسک سانو او مکھ شالا نظر آوے ہے جیڑے مکھ دی ہسک سانو او مکھ شالا نظر آوے کیا شبیر نے یارو میں انج رکھیا اس سجدے کیا شبیر نے یارو میں انج رکھیا اس سجدے میرے نانے نو جایا کھو او خود چاویں لئی سر آوے میرے نانے نو جایا کھو او خود چاویں لئی سر آوے مرن تو بعد اے حاکم ایو دل وچ تمنائیں کیڑی تمنائیں جدے لئی مر کے آیا ہے او وچ ملنے قبر آوے